السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ صبح صبح the time اے، نماز پڑھ کے ڈیرے آ گئے آں۔ رحمت صاحب پٹھے پانا شروع کر رہے تے طیب ہوری دھاراں پئے کڈھدے نیں۔ اسی جیہڑا نا ایتھوں گوہا شوہا اکٹھا کرنے آں۔ ویکھو کنا کھلڑیا اے، ایتھوں صاف صفائی کرنے آں۔ پہلاں ایہہ کم کرنے آں، فیر تہاڈے نال ملنے آں۔ بھئی گوہا اکٹھا کر رہے جے تے موسیٰ پچھے پچھے مانجاں وی مارن لگے نیں تے گوہا سارا اکٹھا کر رہیا، تھوڑا جیہا رہ گیا تے ہن جیہڑا نا اوہ ریڑھی چ پانے آں تے گوہا سٹنے آں، فٹافٹ کم کرنے آں۔ لو بھئی، باقی ڈیرے دا کم سارا مکا ہٹیا جے تے سورج وی نکل آیا، ویکھو ہاں۔ تے میں نا آکھیا چلو نال تھوڑی تھوڑی دھپ سیک لینے آں۔ چادر وی لئی سی کیونکہ ٹھنڈ واہوا ہی ہو گئی اے۔ ادھر ویکھو اپنی مونجی کل وڈھی گئی سی تے جیہڑے بھائی میرا ولاگ ویہندے نیں اوہناں نوں تے پتہ ہونا اے، تے جیہڑے نہیں ویہندے اوہ جا کے ویکھو، اوہ وی بڑا ودھیا ولاگ اے، مزے دا لگے دا، ضرور ویکھیو۔ تے باقی جیہڑا نا ادھر ویکھو اساں اتے چادراں پائیاں ہن کہ تریل نہ پوے، تے فیر اتے پرالی دھری سی، بریل اتے پیندی، نالے چادراں ہوا نال اڈ جاندیاں نیں، تے اتے پرالی تھوڑی جیہی دھری سی۔ سورج نکل آیا، ہن کوئی ٹھنڈ لتھی اے، اگے تے ٹھنڈ کمبدا ہاں پیا میں۔ ڈیریوں سارا کم مکا ہڑیا نے۔ اج مونجی پڑھن والے آؤنا اے، تے ایہہ والا ولاگ تساں لازمی اینڈ تک ضرور ویکھنا اے، تہانوں چس آوے دی، مزہ نہیں آوے دا، چس آوے دی، چس۔ اوہ آہندے ہن صبح صبح اسی آواں گے مونجی لین، تے باقی ویہنے آں ہن کس ٹائم ہوندے نیں۔ ہجے اساں جا کے روٹی کھانی اے، روٹی کھانے آں چل کے گھر، تے فیر آ کے کوئی حساب کتاب لانے آں، کی کوئی حساب کتاب اے۔ روٹی شوٹی کھا کے ڈیرے آ گئے آں۔ میں ادھروں مونجی بھرنے والے وی آ گئے نیں۔ ہاں صاحب، چادراں لاہو ہاں۔ ویہلے او، ڈھڈ کڈھ کے پھردے رہندے او تسی، تہاڈا وی کوئی حال نہیں۔ وکھاؤ ہاں ادھر ڈھڈ۔ گھٹ لو، گھٹ لو۔ گھٹیا نہیں کم ہونا۔ مونجی والے وی آ گئے جے۔ اسی آ جیہڑا نا اتوں چادراں لاہنے آں، اوہ آؤندے نیں تے مونجی بھردے نیں فیر۔ لاہو، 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 فٹافٹ کرو، اوہنے آ جانا جی۔ تے ہور بل بڑا چوکھا ای اوہناں کول۔ تے دینے نہیں نیں۔ اونج نہیں لبھدے۔ لاہو، فٹافٹ کرو۔ اوہ ٹریکٹر تہانوں نظر آؤندا ہونا اے۔ میسی۔ میسی۔ اوہ اوہناں ایتھے آ کے جدوں مونجی بھر دینی نا، فیر تہانوں وکھانے آں۔ کیوں بئی میسی؟ لو بھئی، مونجی بھرنے والے آ گئے جے، تے ویکھو ہن بھرنا شروع کرن لگے نیں۔ ٹھیک اے، فیر تینوں چوا دیواں گے۔ پتہ نہیں ٹرالی دا وی کنا وزن۔ اچھا، ایہہ پورا فیر کیمرہ لائی کھڑا۔ اتے چھڈ دے، اتے وچلا لا دے۔ اوہ لے، اچھا۔ بیٹری مک گئی۔ بھائی مونجی لے کے، جیویں کہ تہانوں وکھایا، اوہ ٹر گئے نیں۔ تے کمنٹ کر آکھیا سی، کمنٹ کر کے دسیو کنیاں اک تروڑے بنن دے۔ تروڑے بنے ہجے 41 تروڑے بنے ہن۔ ٹھیک ہی نکل آئی اے، کیونکہ مونجی دے حساب تے جیہڑا نا ٹھیک ہی اے۔ پر ادھر شہاب صاحب پٹھا لین گئے نیں تے اسی ہن جیہڑا نا چلنے آں ڈیرے ول۔ ڈیرے جا کے جیہڑا نا ترے بوری دھاراں پئے کڈھدے نیں تے دھاراں نکل جاندیاں نیں تے فیر جیہڑا نا پانی ڈاہنے دی تیاری کرنے آں۔ تے اوہ ویکھ دھاراں پئے کڈھدے نیں۔ لو بھئی، اج دوپہری دی بجلی وی بند اے۔ ہجے اساں پٹھے کوئی کترے ہن دو واریاں دے، اک واری دے ہی کترنے ہن تے بجلی بند ہو گئی اے۔ ہن اوہ وچ جیہڑا پانی ہے سی ادھیاں کو نوں ڈھے گیا، کوئی مجھاں جی رہندیاں نیں تے پانی جیہڑا نا مک گیا۔ ہن بجلی دا انتظار اے، بجلی آوے دی تے پانی ڈھینا۔ پی لو، ایہہ ہی لبھنا جی۔ ادھروں شام پے گئی جی، ادھر ویو چیک کرو۔ کوئی بجلی دا پتہ لگا، اوتھوں ڈی لتھی اے تے اوہ جا کے ویہنے آں ڈی لتھی اے کہ نہیں۔ تے جے چیک کرنے آں، جے ساڈے کولوں آپوں لگ جاندی اے تے آپوں لا کے تے بجلی آوے تے فیر مجھاں نوں پانی ڈھائیے، کیونکہ وقت پیا اے۔ جے ہور جے بجلی نہ آوے تے فیر مجھاں نوں پانی کیہندا ڈھانا۔ ہن چلنے آں تے ویکھنے آں کی کوئی حساب کتاب اے۔ دیاں لگیاں۔ فیر کی لیا؟ جمپر دا پتہ نہیں۔ جمپر کیتے؟ ایہہ جیہڑے تھلے نہیں آ کے ٹرانسفارمر نال تاراں لگیاں۔ ہاں۔ ایہہ۔ تے ہن ایہدا فیر؟ ایہہ ڈیاں لگیاں نیں، تروے ڈیاں صحیح نیں۔ ہاں، فیر ویکھن چلیے۔ نہیں یار، او یار، آ تے سہی نا۔ یا تے ٹانگا لیا نا، جمپر نوں توں سٹا ماریے۔ لیاواں ٹانگا؟ لے آ۔ چل، چل، ٹر چلیے۔ اے، شابا۔ اچھا، نال انج پیا لگدا، گاں نہیں لمیاں لتاں۔ مینوں سکوٹر تے انج لگ رہیا جیویں میں نا دو چڑیاں بھالیاں نیں تے نال بنگلہ چ پر ماردا جا رہیا۔ لگا۔ علی نوں ہی پھڑایا، علی تگڑا اے۔ نہیں، نہیں، علی نہیں تگڑا۔ علی ماڑا بندہ نا، علی نوں پتہ ایہناں کماں دا۔ بھئی ڈی سڑی جے تے ہن لا کے ویہنے آں کی بندا اے۔ ایتھے کہ لگ جے دا جی۔ اوئے ہوئے۔ لو بھائی، ڈی لا کے آ گئے آں تے ہن ویہنے آں بجلی آئی اے کہ نہیں۔ اسی تے اپنے طرفوں لے کے ہی آئے آں، ہن ویہنے آں چل کے بجلی آئی اے کہ نہیں۔ آ گئی اے۔ لے آندی اے نا فیر میں بجلی۔ ہاں، میں نہ آندا نا تے کوئی نہیں سی آؤنی۔ آ گئی جی نا، موجاں مارو۔ پٹھے پے گئے نیں، کم ہو گیا کہ فیر؟ مک گیا۔ مک گیا کہ؟ چلاؤ جی جیکٹر۔ لو بئی، اوہدے وچ پانی مکیا اے جی، ہن پانی بھرنے آں۔ بس ہن پانی بھر کے تے پٹھے کترنے ہلے رہ گئے نیں۔ پانی ایہہ ساڈا ڈب گیا اوہدیاں ویہلیاں کر کے۔ جیہڑا نا ماڑا چنگا پانی ڈاہیا تے ہن ڈی لتھی سی، اساں آپے لا چھڑی۔ کیوں جی صاحب؟ چل چھڈ او۔ ہن پانی بھر رچدا اے تے پٹھے کترنے آں تے کم مکانے آں۔ پٹھے کترنا شروع کر رہیا۔ بجلی جیہڑا نا آپوں جا کے صحیح کرنی پئی اے، ڈی لانی پئی اے۔ تے تساں آہندے او دوپہری ایتھے رہیا تے ولاگ کیوں نہیں بنیا؟ ولاگ تد واسطے نہیں سی بنیا کیونکہ اوتھے جیہڑا نا میں ٹر گیا ہاں، ایتھے اوہناں دا جیہڑا کنڈا لیاندا سی نا اوہناں، اوہ کنڈا نہیں سی صحیح اے۔ تد واسطے جیہڑا نا کنڈا نہیں سی صحیح، تولیا کوئی نہیں سی اے کنے من نکلی اے تے کی کوئی حساب کتاب اے تروڑیاں نوں۔ فیر اوہ گئے ایہنے نا اوتھے ٹرالی لے کے تے اوتھے گئے ہاں میں نال تے ابو دے، تے اوہ ویکھن تے آکھن کہ کنا کو نکلدی اے، کنے من نکلدی اے مونجی۔ اوتھے تے باہر کڈھ کے آئے آں تے ایتھے بجلی بند سی تے اوہ تد واسطے بجلی واسطے جیہڑا نا لگے رہے آں۔ تے باقی الحمدللہ، الحمدللہ مونجی ساری ویچ چھڑی اے، ٹینشن فری ہو گئی اے۔ باقی ہن کم جیہڑا نا اوتھے جیہڑا نا اگلی زمین چ شٹالا بیجنا اے، اوہ کل کوئی حساب کتاب لانے آں۔ باقی کئی بندے آہندے ہونے نیں بئی یار ڈیرے توں پچھاں آ کے جیہڑا نا کیوں ولاگ دا اینڈ کردا، کی وجہ اے، اوتھے کیوں نہیں کردا؟ ہن آپوں تہانوں ٹوکے دی وی آواز آندی ہونی اے۔ میں جے اوتھے ڈیرے دے کول کھلو کے اینڈ شینڈ کراں یا اوتھے کوئی گل بات کراں تے تہانوں سمجھ نہیں آنی۔ تد واسطے میں ذرا ہٹ کے گل کرنا واں ڈیرے توں، ایتھے اپنے سکوٹر کول آ کے۔ تے جیہڑا نا باقی اوتھے آہندے ہونے ویڈیو نہیں بنی، اوتھے تد نہیں بنی، ایتھے بجلی بند سی، فون دی بیٹری مک گئی سی، تد واسطے ویڈیو اوتھے دی نہیں سی بنی۔ تے جیہڑا نا ہن فیر بجلی بند ہو گئی جے، لگدا ڈی فیر سڑ گئی اے۔ ہن ویہنے آں جا کے ڈیرے جی کنے کو پٹھے کتری گئے نیں۔ بڑا ہی سیاپا پیا۔ او بھائی، تھوڑے جیہے پٹھے کتری گئے ہجے تے بجلی فیر بند ہو گئی جی۔ لگدا ڈی فیر لہہ گئی اے تے کم چوکھا نہیں چلیا، پانی بس بھر کے کھڑیا اوہدے چ۔ تے باقی ایس ولاگ دا کرنے آں ایتھے ہی اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ تے باقی جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند اے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔